اللہ تعالی نے ارشاد فرمایا پارہ نمبر 19 سورۃ الشعراء 7واں رکوع اللہ تعالی نے ارشاد فرمایا کذبت ثمود المرسلین، قوم سمود نے رسولاں نو جھٹلایا، اذ قال لهم اخوهم صالح الا تتقون، کہ جدو انہاں دے ہم قوم صالح علیہ السلام نے فرمایا کیا تسی اللہ تو ڈر دے نہیں ہو، انی لکم رسول امین، بے شک میں اللہ دا امانت دار رسول ہاں، فاتقوا اللہ، اللہ تو ڈرو، وَأَطِيعُونَ، اور میرا حکم منو۔ نبی علیہ السلام جتنے بھی اللہ دے نبی اس دنیا دے اندر شان نبوت دے نال تشریف لے کے آئے، ہر نبی دا حکم اللہ دا حکم ہے، کسی بھی نبی دا ذاتی حکم نہیں، کسی بھی نبی دی ذاتی رضا نہیں، اللہ دے حکم دے نال ہی انہوں نے اپنی زندگی گزاری اور اللہ دے احکام ہی لوگاں تک پہنچائے۔ لیکن نبوت والا منصب اتنا پاک منصب ہے کہ اگر نبی اپنی مرضی نال کوئی بات کرے تو وہ سنت حدیث بن دیئے، اگر اللہ دا حکم پہنچا دے تو وہ فرض بندا ہے، رب دا پاک قرآن بندا ہے۔ آپ نے ارشاد فرمایا اللہ تو ڈرو اور اس دا حکم منو، وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین، اور اے جڑی میں محنت تواڈے تے کر رہا اس محنت دا اجر میں تواڈے کولوں کچھ نہیں لیندا، اللہ دے احکام تواڈے تک لے کے آ رہا، اللہ دے احکامات دی پیروی دا تانوں میں شوق اور شعور دے رہا، اور اے میں جڑی محنت تواڈے تے کر رہا ایندا میں تواڈے کولوں کچھ بھی بدلہ نہیں لیندا، نہ مینوں تواڈے کولوں کوئی بدلہ چاہیدا ہے، مینوں ایندا اجر سارے جہاناں دا پروردگار عطا فرمائے گا۔ اتترکون فیما ہاہنا آمنین، ارشاد فرمایا کیا تسی ایتھے اللہ دیا نعمتاں دے وچی چھوڑ دیتے جاؤ گے؟ آپ ارشاد فرما دے نے بھی تسی انج دنیا دے زندگی گزار دے پے جے جویں تسی رہنا ہی ایتھے ہے، اگے جانا ہی نہیں۔ اتترکون فیما ہاہنا آمنین، کہ تانوں ایتھوں کوئی بھی ہلا نہیں سکدا، تسی ایتھوں واپس نہیں جانا، تانوں ایتھے ہی ہمیشہ ہمیشہ واسطے انہاں نعمتاں وچ چھوڑ دیتا جائے گا۔ فی جنات و عیون، انہاں باغاں وچ اور انہاں چشمیاں وچ، وزروع و نخل طلعها حدیم، اور انہاں کھیتاں وچ انہاں کھجوراں وچ، اور اے جڑے شگوفے نے نرم و نازک، ایتھے تانوں ہمیشہ ہمیشہ واسطے چھوڑ دیتا جائے گا۔ انج نہیں ہونا، جڑا دنیا تے آیا ہے انہیں دنیا تو جانا ہے، یہ ہمیشگی والا گھر نہیں ہے، یہ عارضی ٹھکانہ ہے، تے تسی یہ جڑا نظریہ بنا بیٹھے ہو بھی اسی ایتھے ہمیشہ ہمیشہ رہنا ہے، ایویں نہیں ہونا، جانا ضرور ہے۔ وَتَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا فَارِحِينَ، اور پہاڑاں نو تراش کے تسی اپنا گھر بنا دیو، اپنی استادی وکھا دیو۔ اللہ حضرت رحمت اللہ تعالی علیہ آپ نے یہ ترجمہ کنز الایمان شریف لکھیا، اور آپ نے ان لفظاں دا ترجمہ کر دے ہویا تحریر فرمایا کہ او پہاڑ تراش کے رہائش بنا دے سن، تے اوتھے رہائش جیڑی وہ بنا دے سن، دا مقصد یہ نہیں سی ہوندا کہ انہوں نے وہ رہائش بنا کے اوتھے رہنا بھی ہے، بلکہ پہاڑاں نو تراش کے انہاں دا گھر بنا دے سن اور انہاں دے وچ عمارت کھڑی کر دے سن۔
فقط اس واسطے کہ آندے جاندے لوگاں نو ساڈی استادی دا پتہ لگے، ساڈے ہنر دا پتہ لگے بھی اسی وی کچھ گئے ہاں. یعنی اپنا ہنر صرف لوگاں دے اوپر واضح کرن واسطے، اپنے ہنر نو لوگاں دے وچ انج کر کے مقبول کرن واسطے کہ او سانو منن. آپ نے ارشاد فرمایا بھی اے تسی نہ کیتا کرو، لوگ تانوں ویکھ کے منن، ان دے نالوں بہتر ہے کہ تسی اللہ واسطے زندگی گزارو، اللہ پاک تہاڈے نال پیار فرمائے. نبی دی زندگی دا مقصد یہ ہوندا ہے کہ جڑے رب تو دور نے انہاں نوں رب دے قریب کیتا جائے. اور اے نبیاں والا شعبہ ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد ختم ہو گیا، کوئی نبی نہیں آ سکدا. اس نبوت والے شعبے دی ذمہ داری اللہ تعالیٰ نے ساڈی پنجابی زبان دے وچ مولویاں تے پیراں دے سپرد فرما دیتی. کامل مولوی بھی ہوئی ہے جڑا گمراہ بندے نو سیدھی راہ تے چلائے، اللہ تو دور بندے نو اللہ دے قریب کرے، جاہل بندے نو علم دا نور عطا کرے. کامل پیر بھی ہوئی ہے جڑا گناہگار نو نیکوکار بنا دے وے، اللہ تو دور بندے نو اللہ دے راہ تے چلا دے وے، نافرمان بندے نو فرما بردار بنا دے وے. دوواں شعبیاں دے وچ کامل بندے دی علامت یہ جڑا گمراہ بندے نو سیدھی راہ تے چلا کے اللہ دا بندہ بنا دے وے. انہاں دوواں شعبیاں دی ذمہ داری یہی ہے، مختلف ذمہ داری نہیں ہے. سمجھان دا ہر ایک دا اپنا اپنا انداز اور طریقہ ہوندا ہے. دنیا دے اندر کئی احباب نے جڑے تقریراں کردے نے، ہر بندے دی تقریر کرن دا انداز اپنا ہی ہے، لیکن گل کوئی ہے، یا قرآن دی یا حدیث دی، اللہ تے اللہ دے رسول دی. انداز اپنا اپنا ہے. آپ نے انہوں نے ارشاد فرمایا بھئی اللہ تو ڈرو، میرا حکم منو، وَلَا تُطِيعُوا أَمْرَ الْمُسْرِفِينَ، اور اے جڑے حد تو ودن والے نے انہاں دا کہنا نہ منو. یہ جڑے حدوں بڑھن والے نے، اللہ تعالیٰ دے احکامات دی نافرمانی کرن والے نے، اللہ تعالیٰ دے حکماں نو اصولاں نو توڑن والے نے، انہاں دا کہنا نہ منو. آپ نے اپنی قوم نو اے بات سمجھائی، الذین یفسدون فی الارض ولا یصلحون، اور زمین وچ فساد بھی نہ کرو، اپنی اصلاح کرو. فساد تو بچو، اپنی اصلاح کرو. قالوا انما انت من المسحرین، بولے کہ اے ہود صالح کہ تواڈے تے بہت وڈا جادو ہویا ہے. مسحرین، سحر کہندے نے جادو نو. وہ بولے کہ تواڈے تے بہت جادو ہویا ہے. یہ تے تسی جڑا کچھ بھی بول دے پے جے اسے جادو دے اثر تے بول دے پے جے، یہ اسے جادو دا اثر ہے کہ تسی انج دے کلام کر دے پے ہو. ساڈے نال دے ہو کے، ساڈے ورگے ہی ہو کے تے کیویں دیاں گلاں کر دے پے ہو بھی میں نبی ہاں تے میں یہ ہاں تے میں وہ ہاں تے میرا حکم منو تے یہ کرو تے وہ کرو. تسی ساڈے نال دے نہیں ہو. ما انت الا بشر مثلنا، ساڈے ورگا ہی تو بشر ہے، ساڈے ورگے ہی تیرے ٹور ٹورے نے، ساڈے ورگا ہی تیرا کھانا پینا ہے، ساڈے نال ہی تیرا رہنا بہنا ہے، تے تو کہنا میں اللہ دا نبی ہاں، میری ذمہ داری ہے اینج کرو این کرو این کرو. فاتی بآیت ان کنت من الصادقین، چل اچھا جے تو سچا ہے نا تے پھر اپنے نبی ہون دی کوئی نشانی لے کے آ. جے تو نبی ہے تے پھر اپنے نبی ہون دی کوئی نشانی لے کے آ. ہمیشہ اللہ نے نبیاں نو اپنے ورگا جنہاں نے بولیا ہے، قرآن نے کئی مقامات تے انہاں لوگاں دا ذکر کیتا ہے جنہاں نے نبیاں نو اپنے ورگا بولیا ہے، او مسلمان نہیں سن، او کافر سن، او کلمہ پڑھن والے نہیں سن. ما انت الا بشر مثلنا، کہ ساڈے ورگا بشر ہو کے تے تو کیویں دیاں گلاں کردا ہے. فاتی بآیت ان کنت من الصادقین، چل اچھا جے تو سچا ہے نا تے پھر کوئی نشانی لے کے آ، اسی بھی ویکھیے واقعی تو نبی ہے، واقعی تو سچا ہے.
قال هذه ناقۃ اللہ شرب ولکم شرب یوم معلوم. آپ نے انہوں نے فرمایا اچھا دسو بھی تسی کی ویکھنا چاہتے ہو, تسی کی ویکھنا چاہتے ہو. ساڈے پنڈا تھاواں تے بھی ایویں دی صورت بن جاندی ہے جدو ایک مولوی جاوے تے دوسرا مولوی آوے تے پنڈ والے کٹھے ہو کے کہندے نے اچھا تو مولوی ہے, وہ کہندا جی اچھا مڑ کی سنائے گا, وہ کہندا جی جو تسی آکھو. وہ اگو کہہ دے جو تینوں آندا تو وہ سنا دے. اگو اگر اللہ تعالیٰ نے انہوں علم دی دولت دیتی ہوئے آکھے بھی میں تو جو سنانا وہ سنا دیاں گا, لیکن تسی کوئی سوال کرو جڑا تہاڈا سوال ہوئے میں او تانوں دساں تاکہ تانوں بھی پتہ لگے میں رٹ کے نہیں آیا, میں پڑھ کے آیا. اللہ دے نبی حضرت صالح علیہ السلام فرماندے نے اچھا چلو دسو مڑ تسی کی ویکھنا چاہندے ہو. سچے نبی دی سچی بات. کانا قادیانی بھی نبی بنیا, انہیں نبی پاک علیہ السلام تو بعد نبی ہون دا دعویٰ کیتا. ان دے کول بھی لوکی آئے تو نبی ہون دا دعویٰ کیتا, کدے کوئی کرشمہ نہیں وکھایا. کوئی کرشمہ وکھاؤ, نبیاں دے بڑے معجزے ہوندے نے. کوئی خلاف عقل کام کرو تاکہ اسی تہاڈا چرچا کریے, اسی لوکاں نو جا کے دسیے بھی اے نبی ہے تے اندے آ کرشمے نے تے اندے آ معجزے نے. یہ کہندا اچھا چلو پھر کوئی آپا کرنے ہاں. 4 بندیاں نو خریدیا, انہاں نو کو 2 گھنٹے دی مزدوری دے پیسے دیتے. کہن لگا بھی وہ فلانے کھوہ تے جا کے نا ایک بلد ٹگا تسی کھوہ چ سٹ دینا ہے, بالکل پورے ٹائم تے ٹائم طے ہو گیا بھی 4 بجے تسی ٹگا جڑا نا وہ کھوہ چ سٹ دینا ہے. تے میں اپنے بندیاں دے کول بیٹھا ایکو واری جدو سوئی تے سو چڑھے گی 4 بجن گے میں کہہ دیں اوئے او فلانے کھوہ دے وچ ٹگا ڈگ پیا تے بندے تھوڑے نے انہاں کول نکلدا نہیں پیا, چلو آپا جا کے کڈ آئیے, انہاں دی مدد کر آئیے. جھوٹے دی جھوٹی بات تے اللہ جھوٹیاں نو عزت نہیں دیندا, جھوٹیاں تے اللہ لعنت فرماندا, لعنت اللہ علی الکاذبین. جھوٹیاں تے اللہ دی لعنت ہے. یا سوئی تے سوئی چڑی 4 بجے تے انہیں جناب اسے ویل اوئے او فلانے کھوہ دے وچ ٹگا ڈگ پیا, چلو بندے تھوڑے نے تے آپا انہاں دے نال کوئی ہاتھ پڑتا پوا کے نا تے ٹگا باہر کڈائیے. یہ جدو جھوٹا سی, یہ جدو اٹھیا تے نال 4 بندیاں نو لے کے کھوہ تے گیا تے جا کے کی ویکھدا ہے ٹگا باہر کھڑا تے بندے اندر پے, ٹگا باہر تے بندے اندر. وہ سارے ویکھدے رہ گئے بھی یہ کہڑا نبی ہے بھائی. ایویں دے ایندے ذلیل ہون دے کارنامے ڈھیر سارے دے کارنامے, ورنہ نبی ہوئے تے پھر ان دی گل غلط ہو جاوے, الٹ ہو جاوے. نہیں, بلکہ ساڈا تے عقیدہ ساڈے نبی پاک دے بارے اے, ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. ساڈے بزرگ فرماندے نے ساڈے نبی پاک دی بات ایویں آ, گل تیرے منہ جیڑی نکلے او تیر ہے, جیڑا تو اشارہ کرے او تقدیر ہے. یہ نہیں بات. نبی پاک علیہ السلام جنت دے وچ سیر فرما رہے نے, معراج دی رات چلن دی آواز آئی. آپ نے ارشاد فرمایا بھی جبریل ٹرن دی آواز کیندی ہے. حضرت جبریل عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, یہ تواڈے غلام تے تواڈی مسجد دے مؤذن حضرت بلال دی آواز ہے, یہ انہاں دے ٹرن دی آواز ہے. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام جدو واپس آئے فرماندے نے بلال کیڑا عمل کرنا ہے, اللہ پاک نے تینوں اتنی شان عطا فرمائی ہے کہ جنت وچ بھی تیرے قدماں دی آواز نو جنتی سن دے نے. آپ عرض کردے نے یا رسول اللہ ہر ویلے باوضو رہنا تے جدوں مسیتے آواں مسجد دے 2 نفل پڑھنا اے مینوں یاد ہے. سرکار ارشاد فرماندے نے رب نو تیریاں اے دوویں نیکیاں بڑیاں پسند نے, اے دوویں نیکیاں رب نو تیریاں پسند نے. اگر کوئی کمی بیشی ہوندی تے ساڈے نبی پاک فرما دے دے بھئی اے انہاں دی آواز نہیں, اے آواز کسی اور دی ہے. کیوں کہ اللہ تعالیٰ نے ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ہر شے دا علم عطا فرمایا ہے, اور اللہ پاک قرآن دے وچ فرماندا ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ, جیڑی شے دا علم تواڈے کول نہیں سی اللہ فرماندا ہے اسی اوندا بھی علم تانوں عطا فرما دیتا ہے. کوئی ایسا علم نہیں
جڑا علم اللہ نے اپنے محبوب نو نہ عطا فرمایا. بہرحال جدو آپ نے یہ بات ارشاد فرمائی تسی دسو بھائی کی دیکھنا چاہتے ہو ساڈے نبی ہون تے؟ ساڈے نبی ہون تے تسی مطمئن ہو جاؤ، دسو تہاڈا کی سوال ہے؟ وہ کہن لگے اے جڑا سامنے پہاڑ ہے پتھر ہے اندے وچوں کوئی زندہ اونٹنی نو پیدا کرو. آپ نے اللہ دی بارگاہ دے وچ دعا کی تھی، اللہ تعالیٰ نے اپنے سچے نبی دی دعا قبول فرمائی. انہاں دے ویکھدیاں ویکھدیاں پہاڑ دے وچوں ایک زندہ اونٹنی نکل آئی، حاملہ. اونٹنی جدو باہر آئی وہ دیکھ کے بجائے اس دے کہ تسلیم کر دے آپ دی نبوت نو من لیندے، اللہ دے وعدہ اولا شریک ہون دا اقرار کر لیندے، دوسرے پاسے اتر گئے. یہ تے بہت بڑا جادو ہے، یہ تے بہت بڑا جادو ہے، انج بھی ہو سکتا ہے. آپ نے انہوں نے پھر ارشاد فرمایا قال هذه ناقۃ اللہ شرب ولکم شرب یوم معلوم. یہ اونٹنی ایک دن تالاب تو پانی پین دی ایندی واری ہے، دوسرے دن تالاب تو تسی پانی لینا ہے. تو اڈے دن وچ اے نہیں آئے گی تے ایندے دن وچ تسی نہیں آنا. تو اڈی واری چ اے نہیں آئے گی تے ایندی واری چ تسی نہیں آنا. اونٹنی جانور سی، باقی سارے بستی والے انسان سن. اللہ تعالیٰ دے حکم دی فرما برداری تابع داری اونٹنی نے پوری کیتی، جانور نے پوری کیتی. جانور ہو کے کدے انہاں دی واری چ پانی پین نہیں آئی. او بدبخت جڑے انسان سن، عقل مند سن، اکھاں والے سن، سنن والے سن، بولن والے سن، سمجھن والے سن، جانور دے مقابلے دے وچ جڑے افضل سن، اللہ دی نافرمانی تے پھر اتر گئے. پھر اللہ تعالیٰ دے احکامات نو توڑیا. بات تے ایک دن دی سی بھی ایک دن تسی اپنا پانی جنہ لینا لو، این دی واری وچ تسی نہیں آنا تے تہاڈی واری وچ اے نہیں آئے گی. چند عرصہ گزریا، تھوڑا ہی عرصہ گزریا، اونا بدبختہ نے بیٹھ کے کوئی پھر صلاح مشورہ کیتا، میٹنگ کیتی بھی اس اونٹنی نے تے سانو نک تے کر دیتا ہے. بھئی کی نک تے کیتا ہے؟ اللہ تعالیٰ دا اینا کرم سی کہ جس دن او پانی نہیں سن پیندے، تالاب تو پانی نہیں سن لے کے آندے، اس دن سارے جنے سارے بستی والے اونٹنی نو چوندے سن، پانی دی جگہ تے اوندا دودھ پیندے سن. پانی دی جگہ تے رب تانوں دودھ عطا کر رہا ہے. بجائے اس دے کہ اللہ دا مزید شکر کر دے، بجائے اس دے کہ اللہ تعالیٰ دا اور جڑا نا جی اللہ دی بارگاہ دے وچ سجدہ ریز ہوں دے، اللہ دے اور قریب ہو جان دے کہ یا اللہ تیرا شکر ہے، تیری مہربانی ہے، تیری کرم نوازی ہے کہ سانو ایک دن پانی تو روک کے تے اونٹنی دا دودھ عطا فرما دیتا ہے. ساری بستی والے دودھ پیندے، اونٹنی دا دودھ نہیں سی تھوڑدا. لیکن شیطان نے انہوں نے ایسا ورگلایا، ایسا اپنے پھندے وچ پھسایا کہ وہ چند بندے اٹھے، مشورہ کیتا، میٹنگ کیتی بھی اس اونٹنی دا کوئی بندوبست کریے. آپ نے ارشاد فرمایا اے اللہ دی اونٹنی جے، اے خیال کریا جے اللہ دی اونٹنی، اندے نال بد سلوکی نہ کریا جے، اینو تکلیف یا نقصان نہ دیا جے. اگر تسی اینو نقصان دیتا ولا تمسوها بسوء فیأخذکم بعذاب یوم عظیم، اندے نال برائی نال پیش نہ آیا جے، برائی نال اینو چھون دی کوشش نہ کریا جے. جے تسی ایویں کیتا فیأخذکم عذاب یوم عظیم، پھر ایک بڑے دن دا عذاب تواڈے تے آ جانا ہے. بڑے دن دا عذاب آ جائے گا جے تسی یہ حرکت کیتی، برائی نال اینو چھویا یا اینو تکلیف دیتی. فعقروها فاصبحوا نادمین، انہاں بد نصیباں نے اندیاں لتاں کٹ دیتیاں. پھر کی ہویا؟
صبح اس انداز دے نال ہوئی کہ سارے پچھتاندے رہ گئے. رات ٹائم انہوں نے لتاں کٹیاں اونٹنی دیاں قتل کر دیتا. رات ٹائم انہوں نے قتل کیتا تے پھر انہوں نے اگلی سویر نہیں ویکھی. راتوں رات اللہ نے ساری قوم تے عذاب نازل فرماتا. فَأَخَذَهُمُ الْعَذَابُ انہاں دے اُتے عذاب آ گیا. ان فی ذالک لآیہ بے شک اندے وچ ضرور نشانی ہے. وما کان اکثرهم مؤمنین بہت سارے لوگ انہاں دے وچ ایمان والے نہیں سن. وَإِنَّ رَبَّكَ لَهُوَ الْعَزِيزُ الرَّحِيمُ بے شک تہاڈا رب عزت والا مہربان ہے.